تے جھب مار جیہڑی سٹ مارنی آں۔ واہ۔ تے کھڑی فوج میدان للکاردی اے، عین وقت تے قاصد آن ملیوں۔ واہ۔ ایہہ ملاقات ای او آخر وار دی اے۔ واہ۔ تے قاصد آکھیا شان بلند ازلی، اہل بیت تے راج دربار دی اے۔ میں آں قاصد حضرت مائی فاطمہ دا، واہ۔ ایہہ جیہڑی بیٹی رسول مختار دی اے۔ واہ۔ تے پیا شہر مدینیوں گزردا ساں، تے قدرت عجب ڈٹھی رب کردگار دی اے۔ نیڑے روضے دے اک مکان خالی، واہ۔ رونق مٹی ہوئی درو دیوار دی اے۔ واہ۔ تے اک گھڑا، اک کوزہ، اک چھاننی، او زینت اجڑے اس بازار دی اے۔ چھوٹی عمر دی اک معصوم بچی، واہ۔ تے بوہے وچ بہہ کے آہیں ماردی اے۔ واہ۔ تے یا حسین، حسین، حسین ابا۔ واہ۔ او یا حسین، حسین پکاردی اے۔ واہ۔ لفظاں وچ او شمع نہیں بجھ سکدا۔ واہ۔ حالت جیویں اوس بیمار دی اے۔ واہ۔ تے اوہدی جان گداز آواز سن کے، واہ۔ ایہہ دھوڑ اڈ گئی صبر قرار دی اے۔ میرے تکدیاں ڈلھ پئے خون آنسو، واہ۔ تے سدھ بدھ نہ رہی رفتار دی اے۔ واہ۔ تے نیڑے ہو گئے، شتر تھی اتر کے میں او خود سار پچھی کاروبار دی اے۔ واہ۔ او بچی کیوں حسین حسین کوکیں؟ واہ۔ تے سن کے پھٹ گئی آہ دکھیار دی اے۔ واہ۔ تے ویرا خیر تھیوی بعد مدتاں دے۔ واہ۔ او سنی گل اج مہر پیار دی اے۔ دائم کی دساں، دسن نہیں آؤندا۔ واہ۔ تے جیویں رو کے عرض گزاردی اے۔ واہ۔ تے تینوں رب دا واسطہ پانی آں میں، او سنیں گل راہی ڈاچی والیا وے، سنگوں وچھڑی ہوئیاں مدتاں دی۔ واہ۔ تے ویرا مار فراق نے ڈالیا وے۔ تے کدی سنیں تے سندیاں پھٹ جاویں۔ واہ۔ او جو جو جفا میں جان تے جھلیا وے۔ واہ۔ سنے بال بچے سکھ وسدیاں نوں۔ واہ۔ او گھروں پکڑ تقدیر نکالیا وے۔ واہ۔ تے میں بیمار ساں نال نہ جان جوگی۔ آہا۔ تے پیا اکھیاں خون، واہ، اچھالیا وے۔ صغریٰ نام تے باپ حسین میرے، آہا۔ جس چت مدینیوں چا لیا وے۔ کہ درداں کٹ کے بال معصوم تائیں، او پٹھی ڈال وچھوڑے دی۔ واہ۔ گل آوے کوفے گئے نیں لال نگینیاں دے۔ واہ۔ لانبو فرق تاں کالجے ول آوے۔ واہ۔ تے عرصہ گزر گیا 6 مہینیاں دا۔ واہ۔ او کسے پرت نہ دکھی نوں بھالیا وے۔ واہ۔ دائم دنے روواں، راتیں گناں تارے۔ واہ۔ او کریں ترس ہمدرد اجالیا وے۔ واہ۔ تے سکھ وسدیاں دے اگے کراں ترلے۔ واہ۔ او ترس کوئی وی دکھی دا، واہ، کھاوندا نہیں۔ دن رین آ کلڑی رونی آں، واہ، کوئی آ کے درد ونڈاوندا نہیں۔ واہ۔ تے پچھ پچھ تھکی آں پاندیاں راہیاں نوں۔ واہ۔ او کوئی گیاں دی گل سناوندا نہیں، کوئی ایلچی اودوں آؤن والا۔ واہ۔ کوئی ایلچی خبر پہنچان والا، اودوں آوندا نہیں، ایدوں جاوندا نہیں۔ واہ۔ تے ویراں پیاریاں دے ڈٹھے باجھ مینوں۔ واہ۔ او کوئی سکھ جان دا بھاوندا نہیں۔ واہ۔ اکبر کہیا سی آوساں لین تینوں۔ واہ۔ ہن کیوں لین پین بے چین نوں آوندا نہیں۔ تے کوئی صاحب اولاد وی ترس کر کے، آہا، تے بابا جی دے کول پہنچاوندا نہیں۔ بسمل نیم یتیم بیمار دائم۔ واہ۔ سوکھا غماں دا وقت وی آوندا نہیں۔ واہ۔ تے بھائی واسطہ ای لے چل شہر کوفے۔ تے تیرا شکر ہزار بجاوساں گی، اپر شتر نہ مول بٹھا بھاویں۔ واہ۔ اگے اگے میں دوڑدی جاوساں گی۔ آہا۔ تے صدقہ بچیاں دا سنیں عرض میری، او تینوں نیک دعا پہنچاوساں گی۔ چپ چاپ ہو کے ٹرساں وچ راہواں۔ واہ۔ او نہ کجھ پیوساں گی، نہ کجھ کھاوساں گی۔ ہاں۔ تے ہوسی بھکھ تریہہ سب دور جس دم، او ویراں گل گلونگڑی، واہ، پاوساں گی۔ جتھوں تیک چلیں لے چل سنگ اپنے، اللہ جاندا نہیں گھبراوساں گی۔ ہاں۔ تے مارو تھل پہاڑیاں چیر جاساں۔ آہا۔ اوئے اللہ نبی دا نام، ہاں، تے آوساں گی۔ جے توں نہیں جانا اگوں شہر کوفے، واہ، تے رستہ پچھ کے قدم اٹھاوساں گی۔ واہ، واہ۔ تے راہیں ملے بلا آفات کوئی، ہاں، تے آ مار کے پھوک جلاوساں گی۔ ہویا کی جے عرب دی سخت گرمی، واہ، اپنے ہنجو دے مینہ برساوساں گی۔ واہ، واہ۔ تے پھپھی زینب، ماں باپ، بھیناں، ہاں۔ او ویکھیندیاں زار مناو سانگی، واہ۔ دائم نال پیاریاں سجناں دے۔ واہ۔ رل کے شہر مدینے وچ آو سانگی۔ واہ۔ تے صغریٰ نال جے کریں بھلا راہی، واہ۔ او ڈاچی والیا حق ادا کرساں، لے کپڑے دو جوڑے اک چھاننی آں۔ ہاں۔ اہل بیتاں ہور عطا کرساں۔ واہ۔ تے جے میں پہنچ گئی اپنے کول بابے، واہ۔ او تینوں ہور وی کجھ، ہاں، عطا کرساں۔ بڑے سخی دے سخی دی آں بچی، واہ، ہاں۔ تے راضی کوثروں جام پلا کرساں۔ واہ۔ تے قاصد رو پیا ویکھ کے تحفیاں نوں۔ او بچی صبر کر، خاص وفا کرساں۔ واہ، واہ۔ نازک حال توں سخت بیمار دسیں۔ واہ۔ او نہیں، نازک حال توں سخت بیمار دسیں۔ واہ۔ تیں پر ستمناں نال لے جا کرساں۔ واہ، واہ۔ تیرا خط پہنچاوساں شہر کوفے۔ واہ۔ او عرضاں ساریاں ادب بجا کرساں۔ واہ۔ اتنی سندیاں ہوئی بے تاب صغریٰ۔ واہ۔ آئے دکھاں وچ جان فدا کرساں۔ واہ۔ ہتھ خطاں تے پاوسی خط تازے۔ واہ۔ تے آ کے یاد حشر برپا کرساں۔ دائم نزع دے وقت وی دکھی صغریٰ، واہ۔ یا حسین حسین صدا کرساں۔